السلام علیکم۔ ہاں جی ویرو، کی حال چال اے؟ ٹھیک ٹھاک، سب خیریت نال؟ تے میں ہن بناؤن لگا دم پخت۔ ہن تہانوں دم پخت بناؤن دا طریقہ دساں۔ ایہہ آلو لینے پہلے سب توں، وچ جوڑ لینے آ انج۔ ٹھیک ہو گیا۔ ہن اس توں بعد لینا گوشت، ایہدے اتے جوڑ دینا۔ ایہہ گوشت نوں مصالحہ لگا ہویا اے مرغی دا، چکن دا دم پخت بنانا اے۔ اور میرے اللہ، دم پخت مرغی دا، چکن دا۔ ایہہ اس طرح جوڑ لینا ایہنوں تسلی نال۔ فیر اتے ایہہ مصالحہ جیہڑا نا، انج کر کے، انج۔ ایہہ ہو گیا۔ فیر ایہہ سکا مصالحہ، سارے ایہدے وچ مکس نیں مصالحہ، ہیں۔ دال چینی، سکا دھنیا، زیرہ، الائچی، سب۔ ایہہ تسلی نال پانا، تسلی نال کھا لینی۔ فیر سر اوہدے تے ٹماٹر لینے نیں تسی کٹے وڈے وڈے، یا ثابت لا دیو یا کٹ کے لا دیو۔ اس طرح ٹماٹراں نوں آرام نال تسلی نال جوڑنا، کوئی کاہلی نہیں۔ جے کوئی کسے نوں کاہلی ہووے تے اوہ وی تسی مینوں دسنا، کاہلی وی اے۔ بالکل تسلی نال۔ ٹھیک ہو گیا۔ اپر پیاز لا کے انج کر دینا جی۔ اس طرح آٹا ڈھکن تے لا لینا، لا کے ایہنوں انج ہی مودھا مار دینا۔ ایہہ دسدا ای۔ ایہہ جیہڑا سوراخ اے سینٹر چ رکھیا ہویا، بڑا قیمتی آ۔ ایہنوں وی بند کر دینا۔ ایہدے اتے وزن رکھ دیو، انج کر۔ ہن تسی ایہنوں لانا وا تقریباً 45 منٹ یا 50 منٹ۔ 50 منٹ دم، جس طرح چاولاں نوں دئی دا نا، اس طرح دم دے دینا۔ تے اس توں بعد ایہہ دیکھو جی، اگ دکھاؤ، اینی رکھنی اگ، اس توں زیادہ نہیں، ٹھیک اے۔ فیر 50 منٹ بعد ایہنوں پٹنا، پٹ کے فیر مزے نال کھانا، فیر تہانوں دکھاؤنے آں۔ ہاں جی، لو جی، دم پخت تیار اے۔ ایہہ پٹ لے۔ ٹھیک ہو گیا۔ ایہہ ہن تہانوں ایہہ ٹیکنالوجی۔ ایہہ دیکھ، ہو گیا، ہیپی ٹو you.